اللہ نے مرشد نو کی شان دیتی ہے، مرید نو کی مقام دیتا ہے۔ سمجھو میں پھر دوبارہ سنانا۔ اس اک دے پلے کک بھی نہیں، جڑی یاد نبی وچ روئی نہیں، او جھولی کسے نہ کم دی، جے خیر یا وچ کوئی نہیں، باویں نخر ناز ہزاراں کرے، تے باویں لکھ ہار شنگار کرے، باویں نخر ناز ہزاراں کرے، تے پاویں لکھ ہار شنگار کرے، تے جنوں سائیں اپنا نہ سمجھے، او سہاگن کدی وی ہوئی نہیں، تے جنوں سائیں اپنا نہ سمجھے، او سہاگن کدی وی ہوئی نہیں۔ ویکھو اسی پاویں لکھ ہار شنگار کریے، جے حضور نے ساڈے تے توجہ نہیں نے کیتی، حضور دی نظر کرم نہ ہوئی تے اسی ناتیاں توتیاں رہ جانا۔ تے ویکھ لو دلہن بیاہ ہوئے شادی ہوئے سج مج کے ماں پیوں دے گھروں سوہریاں دے گھر جاندی ہے، تے جے دلہا انہوں پوچھے نہ تے سہاگن کیویں ہونی ہے جی؟ باویں نخر ناز ہزاراں کرے، تے باویں لکھ ہار شنگار کرے، تے جنوں سائیں اپنا نہ سمجھے، او سہاگن کدی وی ہوئی نہیں، او در در دیاں ٹھوکراں کھاویں گا، جے پٹانا مرشد دا پاویں گا، او در در دیاں ٹھوکراں کھاویں گا، جے پٹانا مرشد دا پاویں گا، تے پھر تینوں سارا زمانہ آکھے گا، ادا والی وارث کوئی نہیں۔ اللہ ہو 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 اللہ ہو۔ اگے کیا کلام لکھیا، او ایویں تے دیوے بلدے نہیں، او ایویں تے دیوے بلدے نہیں، ایویں تے پروانے جلدے نہیں، او ایویں تے دیوے بلدے نہیں، ایویں تے پروانے جلدے نہیں، جو عشق نبی وچ مر جاوے، او جیوندی ہے او موئی نہیں۔
اللہ اکبر یا رسول اللہ یا علی جو عشق نبی وچ مر جاوے او جیوندی اے او اللہ سبحان اللہ سبحان اللہ اس اکھ دے پلے کک وی نہیں جڑی یاد نبی وچ روئی نہیں بلا بیٹھا ہووے شاہ انات اگے تے بلا لا کے ہار شنگار نچے بلا بیٹھا ہووے شاہ انات اگے تے بلا لا کے ہار شنگار نچے تے بلا ایک دے اگے نچیاں سی تے بلے دے اگے کئی ہزار نچے او بلا ایک دے اگے نچیا سی تے بلے دے اگے کئی ہزار نچے اس اکھ دے پلے کک بھی نہیں جڑی یاد مرشد وچ روئی نہیں حضرت بلے شاہ دے پیر جد رس گئے تے آپ نے بڑی کوشش کی تھی کہ میرے پیر راضی ہو جان بیٹا یار نہ شرارتیں کر بیٹھ چپ کر آپ دے جدو مرشد رس گئے آپ نے بڑی کوشش کی تھی کہ میرے پیر راضی ہو جان ہیں جی اور میرے پیر راضی ہو گئے تے میری دنیا بھی سور گئی آخرت بھی سور گئی حضرت بلے شاہ قصوری رحمت اللہ علیہ آپ نے بڑی جتن کی تھی کہ پیر راضی ہو جان لیکن راضی نہ ہوئے آخر آپ نے پیس بدلیا قوالاں دے نال ٹر گئے تے مرشد دی بارگاہ وچ جا کے آپ نے قوالی پیش کی تھی کہ کر حضرت بلے شاہ قصوری رحمت اللہ علیہ نے جدو قوالی پیش کیتی نے یار دے سامنے جدو یار نچیا سبحان اللہ تیرے عشق نچایا کر تھیا تھیا تے ایسا وہ بلے شاہ نچیا یار نو راضی کرن واسطے تے حضرت بلے شاہ رحمت اللہ علیہ جدو وجد بھی چاہے نے تے مرشد دی کیفیت بدلی سبحان اللہ شاہ نات قادری نے توجہ فرمائی اور جدو نگاہ نال نگاہ ملی اور جدو نگاہ نال نگاہ ملی آنکھ آنکھوں میں اشارے ہو گئے تم ہمارے ہم تمہارے ہو گئے سبحان اللہ تے آپ نے فرمایا پتر تو بھلا تا نہیں عرض کی تھی حضور بھلا تا نہیں میں تے بھلا ہاں پر شاہ نات قادری اٹھے بلے شاہ نو اپنے سینے نہ لگا لیا اور جدو سینے نہ لگایا او دا سینہ بھی مدینہ بنا چھڑا سبحان اللہ بلے شاہ بات تے سارا جہان ہی روشن ہو گیا سبحان اللہ جدو یار رسیا سی تے زمانہ ہی اندھیرا ہو گیا اندھیرا ہی اندھیرا چھا گیا لیکن جدو یار نے یار نال سینہ لایا سارا زمانہ ہی روشن ہو گیا تے بلے شاہ نے پھر آخر وچ کی جملے بولے اپنے مرشد واسطے دنیا نو سبق دے دیتا آپ فرما دینے آمک دی گل مکا لئیے آمک دی گل مکا لئیے جمیں من دائی پیری منا لئیے بلے شاہ کہنے لگے آؤ مک دی گل مکا لئیے جویں من دائی پیر منا لئیے اے جگ دیاں لذتاں کس کارن
جے تو یار اپنے دی ہوئی سبحان اللہ سبحان نہیں اللہ اے جگ دیاں لذیذاں کس کارن جے تو یار اپنے دی ہوئی نہیں اس اکھ دے پلے ککھ بھی نہیں جڑی یاد مرشد وچ روئی نہیں۔ حضرت بلے شاہ نے دسیا کہ انسان نو جو منزلاں جو نعمتاں جو باراں ملدیاں نا مرشد دی دعاواں دی وجہ تو ملدیاں۔ سبحان اللہ حضرت شاہ سلیمان توسوی رحمت اللہ علیہ آپ دی خدمت وچ خواجہ شمس الدین سیالوی تشریف لے گئے اور آپ مرشد دا اتنا ادب کردے سن کہ 3 میل دور آپ جتی اتار کے مرشد خانے وچ جاندے سن سبحان اللہ اور سبحان کدی مرشد خانے وچ نہ کدی آپ نے پیشاب کیتا اور نہ کدی آپ نے تھکیا کہ کتے میرے مرشد دا قدم نہ لگ جائے۔ سبحان اللہ سبحان اللہ ہندی ایک واری مجلس ہو رہی سی، بڑے بڑے لوگ آئے، خواجہ شمس الدین سیالوی بھی موجود سن۔ ایک سفید لباس سفید چہرہ نورانی چہرے والا آیا، شاہ سلیمان توسوی دی بارگاہ بھی سامنے بیٹھ گیا تے گلاں کردا رہا۔ گلاں جس ویلے کر کے فارغ ہویا تے جان لگیا، آپ نے اعلان کر چڑیا کہ جن نے حضرت خضر نبی دا دیدار کرنا ہوئے، حضرت خضر نبی دا دیدار کرنا ہوئے، لوگ دوڑ پے اس بزرگ دے پیچھے، لیکن شمس الدین سیالوی نہ اٹھے اور نہ دوڑے، اپنے مرشد دا چہرہ ہی ویکھ دے رہے۔ سبحان اللہ سبحان اللہ کیونکہ میرے سلطان باہو نے بڑی خوبصورت گل کی تھی نا کہ مرشد دا چہرہ لکھ کروڑا حجاں نالوں بھی افضل ہے۔ سبحان اللہ آپ فرماتے نے تن میرا او چشیمہ ہووے تے میں ویکھنا مرشد اے رجاں ہو تے لولو دے مڈ او لکھ لکھ چشمے ایک کھولا ایک جاں اتنا ڈٹھیا او مینو صبر نہ ہوئے تے میں اور کت بلے اے بجاں مرشد دا او دیدار باہو سبحان تے اللہ مینو لکھ کروڑا اے حجاں سبحان اللہ سبحان اللہ سارے لوگ حضرت خضر نبی دے پیچھے دوڑے، لیکن خواجہ شمس الدین سیالوی اپنی جگہ تے بیٹھے رہے۔ بعد دے اندر شاہ سلیمان نے کیا اور شمس الدین سیالوی تو حضرت خضر نبی دے پیچھے نہیں گیا انہاں دا دیدار کرن واسطے، تے آپ نے کیا میں تو او دا دیدار کراں گا جی دا دیدار کرن واسطے خضر بھی تشریف لے آیا سبحان ہویا۔ اللہ سبحان اللہ مینوں کی لوڑ پئی ہے کہ میں دے پیچھے دوڑاں، میں اپنے مرشد دے پیچھے دوڑاں گا، یہ سارا کرم تے سارا احسان میرے مرشد دی وجہ تو۔ سبحان اللہ سبحان اللہ اور حضرت میاں محمد کھڑی شریف تاجدار رحمت اللہ علیہ آپ اپنے مرشد خانے اپنے مرشد دی قبر پاک دے اتنے جھاڑو اپنی داڑھی نہ دیندے سن، سبحان اللہ سبحان اللہ اس قدر ادب و احترام کردے سن۔ حضرت بابا فرید نو دیکھ لو کہ آپ جدو داتا صاحب دی بارگاہ بھی چاندے سن تے کدی بھی قدم اٹھا کے نہیں گئے، آپ بلکہ ٹخنیاں دے بل چل کے جاندے سن سبحان اللہ سبحان کہ تے اللہ میرے یار دی بے ادبی نہ ہو جائے۔ سبحان اللہ حضرت پیر میر علی نو دیکھ لو، جدو آپ اپنے مرشد خانے گئے، ایک واری آٹے دے اندر کتے نے منہ پا دیتا، اور جس ویلے کتے نے منہ پایا نے خواجہ شمس الدین سیالوی نو جا کے دسیا کہ حضور کتے دے اندر کتے نے آٹے وچ منہ پا دیتا ہے۔ آپ نے فرمایا کہ پیر میر علی بڑا وڈا عالم ہے،
ਉਹਦੇ ਕੋਲ ਫਤਵਾ ਲੈ ਲਓ ਕੀ ਆਟੇ ਦਾ ਹੁਣ ਕਰਨਾ ਹੈ। ਪੀਰ ਮੇਰ ਅਲੀ ਕੋਲ ਜਦੋਂ ਗਏ ਤੇ ਪੀਰ ਮੇਰ ਅਲੀ ਕਹਿਣ ਲੱਗੇ ਕਿ ਜਿੱਥੇ ਕੁੱਤੇ ਦਾ ਮੂੰਹ ਲੱਗਿਆ ਨੇ ਉਹ ਆਟਾ ਕੱਢ ਕੇ ਉਹਦੀਆਂ ਰੋਟੀਆਂ ਮੈਨੂੰ ਬਣਾ ਛੱਡੋ سبحان اللہ ਤੇ ਬਾਕੀਆਂ ਰੋਟੀਆਂ ਆਪ ਬਣਾ ਛੱਡੋ, ਆਪਣੇ ਵਾਸਤੇ ਬਣਾ ਲਓ। حضرت شمس الدین سیالوی کو جدو یہ مسئلہ گیا نے آپ نے کیا پیر میر علی کی فتوہ دیتا ہی آپ کہنے لگے حضور دسو کہ کتا کدے دربار دا سی؟ سبحان اللہ انہاں کیا میرے دربار دا سی؟ آپ نے فرمایا کہ میں بھی تے تواڈے دربار دا کتا ہوں نے۔ سبحان اللہ سید سن حضرت پیر میر علی، چھوٹے جے کوئی آدمی نہیں سن، بڑے بڑے عالم دین سن، آل رسول سی، سرکار غوث پاک دی اولاد سی، لیکن اپنے مرشد خانے دا اس قدر اس طرح احترام ہو کر دے سن۔ اور آج بھی میرا ایمان اور میرا عقیدہ ہے فیض انہوں نے ملیا جنہوں نے اپنے پیر خانے دا احترام کیا۔ سبحان اللہ سبحان اللہ اور یہ دعا منگو کہ انشاءاللہ زندگی ایسی ہوئے کہ جیڑی اللہ تے اللہ دے رسول تے اپنے پیرو مرشد دی محبت وچ گزرے۔ سبحان اللہ سبحان اللہ آخری شعر میں سنانا چاہنا حضرت خواجہ غلام فرید کوٹ مٹھن شیف والے، آپ دا جدو آخری وقت آیا نے تے آپ نے کہا کہ یا مرشد میری زندگی دی خواہش ہے کہ میرا جنازہ بھی تسی پڑھانا سبحان اللہ اور آخری وقت کلمہ بھی تسی پڑھانا۔ سبحان اللہ تے آپ نے رک کر لیا تے کہنے لگے آویں آویں مرشد تے کو اللہ گن لیاوے، آویں آویں مرشد تے کو اللہ گن لیاوے، تے تو آنے بازے بازے جے پتا ہوئے تیرے آمن دا تے میں کھول رکھاں دروازے، سبحان اللہ سبحان تے اللہ ہولی ہولی نکلنی جانے، ہولی ہولی نکلنی جانے، مترل جائے پیر جنازے، تے دو گھڑیاں رک جا تقدیرے، مینوں لگیاں توڑ نبھا لین دے، دو گھڑیاں رک جا تقدیرے، مینوں لگیاں توڑ نبھا لین دے، خود جان حوالے کر دے ساں اس جان دے مالک کی آنے سبحان اللہ سبحان اللہ تے میاں محمد دی زبان وچوں بھی مرشد دی شان میں سنانا چاہنا۔ آپ فرما دینا اپنے مرشد خانے چلے گئے تے قدماں وچ کھڑے ہو گئے، آپ کہنے لگے میں نیواں میرا مرشد اونچا تے اچیاں سنگی لائی، او صدقے جاواں انہاں اچیاں تاہیں او جنہاں نے میاں نال نبھائی، سبحان اللہ سبحان اللہ اور خش خش جنہاں قدر نہ میرا تے صاحب نو وڈھائیاں، تے میں گلیاں دا روڑا کوڑا او محل چڑھایا سایاں، سبحان اللہ سبحان اور اللہ میں گلیاں دا روڑا کوڑا او محل چڑھایا سایاں، اور در مرشدی دا اے خانہ کعبہ تے حج ضروری کریے، تے تقوی رکھ محبوبہ والا تے چل دوارا ملیے۔ سبحان اللہ سبحان اللہ دعا کر لیا بسم اللہ الرحمن الرحیم۔
اللهم صل على سيدنا ومولانا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم.